الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبون للطیبات بکر صدیق دی دھیے زوجائے پاک نبی ابو بکر صدیق دی دھیے زوجائے پاک نبی ابو بکر صدیق دی دھیے زوجائے پاک نبی اما عائشہ تو صدیقہ چھوڑے دی پاک رفیقہ اما عائشہ تو صدیقہ چھوڑے دی پاک رفیقہ رب واوا شان دیئے ابو بکر صدیق دیئے ابو بکر صدیق دیئے زوجائے پاک نبی جڑا والے ادھرا اپنی محبت دا ثبوت دینا پتہ لگے ماں دے روحانی بیٹے غیرت مند دے جرت والے نے توجہ کرنا وہ جیتی عظمت سورہ نور نہیں بولے ہاتھ چوکے کو سبحان اللہ جیتی عظمت سورہ نور جیتی عظمت سورہ نور جیتی عظمت سورہ نور دل آکھن تے مجبور جیتی عظمت سورہ نور دل آکھن تے مجبور ماں دا گستاخ نسلی سور او تے نسب وچ شک ضرور او دی ماں 420 سچی گل میں دس دیتی ابو بکر صدیق دی دھیے زوجائے پاک نبی اللہ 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 میں صدقے جاواں قربان جاواں اللہ دی قسم ماں عائشہ دی گل ہوندی پئی سی تے وکیل سے آبا خطیب شیعہ حضرت قاری عبدالحفیظ فیصل آبادی رحمت اللہ علیہ دا تذکرہ نہ کریں تے بیان کرن دا میں کہنا مقصد پورا نہیں انہاں بھی خط کر دیتی کمال ترجمہ کیتا اچھی عظمت گئے امی عائشہ دی اچھی عظمت گئے امی عائشہ دی جیڑی گر مومن دی مات سے اچھی عظمت گئے امی عائشہ دی اچھی عظمت گئے امی عائشہ دی او تاغرہ متغرہ منورہ دی سے نالے غبیبہ غبیب خدا دی سے اچھی عظمت گئے امی عائشہ دی یا لکا یا محمد پیغام آیا امی عائشہ تیرا بدا سلام آیا یا لکا یا لکا یا لکا یا لکا یا محمد پیغام آیا امی عائشہ تیرا بدا سلام آیا رتی گیری دی چادر دی جگمگ رتی گیری دی چادر دی جگمگ پوری دنیا چ روشن زیاد سے اچھی عظمت گئے امی عائشہ دی اور سورہ نور دی جدوی تلاوت ہوئے امی عائشہ دی روشن صداقت ہوئے الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبون للطیبات اولئک
کا مبرعون مما یقولون لهم مغفرۃ ورزق کریم.